انكم مقتلون روح لو تحقیق کرنے کے سوال فرید ٹھہرو اپنے مال قبل چ مان لو تو اتے جائیں گے واپس جلدی نکل جی صاحب نے کٹھو چلو تو اوتھے چلو کہ چوری تواڈے تے اوتھے بڑے امیر نہ گل کردے ہو پولیس والے بڑے لندن اتے تے جانے گا پر کربلا کو